دے کنکراں تے لیٹے نے، ایک دعا زبان چوں نکلدی ہے عرش نوں چیر جاندی ہے، دعا سن والی آندے نے اللہم انی اسألک شہادۃ فی سبیلک ووفاۃ فی بلد رسولک۔ اے میرے اللہ، میرے جوانی دے دن بھی ختم ہو گئے، اے میرے اللہ تے 10 سال میں تیرے دین دیاں خدمتاں بھی کر بیٹھا ہاں، اللہ ہن میرے قوا کمزور ہو گئے نے، اللہ میرے اعصاب ہن جواب دے گئے نے، اللہ اے ساریاں منزلاں چوں میں گزر چکا ہاں، ربا ہن موت دی آنی ہے، پر ربا تیرے فاروق تے تیرے نبی دے فاروق دی ایک دعا ہے، اللہم انی اسألک شہادۃ فی سبیلک۔ ربا اپنے فاروق تے نبی دے فاروق نو موت دینیاں تے شہادت دی دے، آمین کہہ دے۔ اے اللہ مینوں موت دینیاں تے شہادت دی دیوی، ووفاۃ فی بلد رسولک، تے ربا جے مینوں موت آئے تے تیرے نبی دے شہر مدینے وچ آئے۔ پتہ نہیں کیڑی مبارک کڑی ہے، دعا ہو رہی ہے، عرشاں والے قبول فرما۔